الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. نال ماہی دے جو گزریا او زمانہ یاد کر. اور بھول گیا کر کے وعدہ تو نال اپنے محبوب دے. بھول گیا کر کے وعدہ تو نال اپنے محبوب دے. بھول گیا کر کے وعدہ تو نال اپنے محبوب دے. عالم
لاہوت وعدہ وعدہ پرانا یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جامعہ مسجد نور مدینہ کمال پور باجوہ چونڈا علاقہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزارا آج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا، عزیزم برادرم جناب امیر علی صاحب اور انہاں دے دیگر تمام معاونین مختار احمد صاحب، جناب امتیاز احمد باجوہ صاحب، علی باجوہ، جناب صہیب سلیمانی صاحب، راشد باجوہ اور کافی سارے نام تحریر نے۔ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دے جوڑے پاکان دی خیرات اللہ ساڑی حاضری نو قبول فرمائے اور راتاں جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حراج گزاریاں اللہ انہاں راتاں دا صدقہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل آپ احباب نے نقیب ملت اسلامیہ برادر مکرم عزیزم جناب محمد اعظم قادری صاحب آپ دی نقابت دل پذیر نو بھی سماعت فرمایا۔ ثنا خان رسول میرے سیالکوٹ دی زینت جناب محمد افضل قادری صاحب نے بھی اپنی حسین آواز دے اندر آپ احباب نو مدحت مصطفیٰ نل محضوظ فرمایا۔ دیگر تمام ثنا خان بھی تشریف فرما، اللہ تبارک و تعالی نبی کریم دا صدقہ تمام دنوں تک اچ برکات نصیب فرمائے۔ قرب و جوار دی تمام علاقے تو آپ احباب تشریف لے آئے ہو۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی جوڑے پاکان دی خیرات اللہ سنسارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ دوسری مرتبہ غالباً میں توڑے گاؤں ویچ توڑی زیارت لی حاضرہ۔ امیر علی صاحب بڑی محبت کر دے میرے نال اور تو گاؤں والے نو پتہ ہے کہ ہر جمعہ پڑھنے واسطے سیالکوٹ تشریف لے کے جانا بڑا مشکل ہی نہ واسطے اکھاں دی بینائی بھی کمزور ہے، مگر اللہ تعالیٰ نے بصیرت دا نور عطا فرمائے کہ اس نور دے آسرے تے نبی پاک دا ذکر سنن واسطے ہر جمعے سیالکوٹ جانا اور سفر کر کے آنا۔ اور میں نے انہاں دی گل بڑی اچھی لگ دی، میں دوستوں نے بھی سنا رہا کہ جب جمعہ پڑھ لیں دن نا تو پھر کہندے نے حافظ جی اندھیرا ہو رہا تو میں جاواں اجازت ہے، تو اللہ تبارک و تعالیٰ انہاں نو خوش رکھے، برکتاں نال نوازے، نیک تے صالح اولاد عطا فرمائے۔ حضور علیہ السلام دا صدقہ اللہ دن دگنی رات چوگنی ترقیاں عطا فرمائے۔ سردی دی رات یخ رات بڑی اور تسی سردی دے موسم چو بیٹھے ہو، یقین کرو یقیناً تو سا مان توڑ کے رکھ دیں دیو شیطان دا۔ جب ساری رات نوجوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر واسطے بیٹھ دیں، شیطان کے در بیٹھ کے روندہ تے ہوئے گا کہ انٹرنیٹ، فیس بک، واٹس ایپ، کیبل اتنی ترشیاں دے کے ویخ لیاں پر محمد غلام دا نشہ ہی نہیں اتر دا۔ رسول کریم علیہ السلام دے عشق دا نشہ نا وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا۔ اللہ کرے اے مستی اس طرح سلامت روے۔ موسمی بخار زکام کھانسی ہے، مگر میں کوشش کروں گا احباب دے ذوق دی گفتگو ہوئے۔ رات میں پاک پتن شریف سا تو دھند بہت شدید سی، رات بھی تقریباً صبح 11:30 بجے میں گھر واپس آیا، آکے بھی تھوڑی دیر آرام، پھر مہمان کافی سارے ہوندے نے انہوں نے بگتا کے میں تھوڑی خدمت حاضرہ
حافظ امیر علی صاحب کہہ رہے ہیں کہ آج سانو فکر آخرت سناؤ، تو میں انشاءاللہ ایسے ہی عنوان تے گفتگو عرض کرانگا۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی میں ایسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ، فرمایا دنیا کی زندگی نہیں مگر ایک کھیل تے تماشا۔ وَإِنَّ دَارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ، فرمایا اصل زندگی، اصل تیرا دیس، اصل تیرا وطن آخرت دا زندگی ہے۔ لَوْ كَانُوا يَعْلَمُونَ، کاش کہ انسان تو سمجھ جاوے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے سانو صرف نماز، روزے تے حج زکات دا حکم ہی نہیں دیتا۔ قرآن مجید دے اندر اللہ کریم نے بار بار سانو فکر آخرت بھی عطا فرمائی۔ یاد رکھیے گا کہ اسی جی میں پردیس سے جانے ہیں کاروبار کرنے واسطے، اسی کمائی کرنے واسطے، کہ رزق حلال کما کے لے آئیے۔ اور اگر کوئی نوجوان ویزا لے کے باہر چلا جاوے اور اتھے جا کے سو کے آ جاوے، وقت ضائع کر کے آ جاوے، گھر والے بھی ناراض ہوندے نے کہ یہ پردیس گیا، وقت بھی گزار کے آیا، پیسہ بھی ضائع کر کے آیا، مگر سو کے آگئے، سستی کر کے آگئے۔ پردیس ہی جو اپنے دیس سے واپس آوے گا پھر زندگی مشکل ہو جائے گی۔ آج جڑا سی دنیا تے آیا یہ ساڈا دیس نہیں، اتھے اسی آیا پردیس ہے، ساڈا دیس کوئی ہو رہے، اتھے آیا کمائی کرنے واسطے۔ اور اتھے اگر کوئی آکے سستی کر جاوے تے سو کے چلا جاوے، پھر یقیناً او دی اپنے دیس والی زندگی مشکل ہو جائے گی۔ اتھے آئے سا اسی کمائی کرنے واسطے، اور انسان نے انہوں ہی اپنا اصل وطن سمجھ لیا، انہوں اپنا دیس سمجھ لیا۔ انسان دا وجود مٹی دے نال بنے ہے، چونکہ مٹی اس جہان دی ہے، روح اس جہان دی، وہ نورانی مخلوق ہے۔ جسم دا دل کردہ میں اتھے رواں، کیونکہ او دا وطن ہے بھی مٹی دا بنے ہے، یہ مٹی چ رہنا چاہتا ہے۔ روح دوسرے دیسی جو پردیس سے چاہیے، او دا دل کردہ کیڑا ویلا ہو جاوے میں اپنے وطن چلی جاواں۔ اسے واسطے اسی محفلے چ ساری رات بیٹھ کے سکون لینے، کیوں؟ اس واسطے ہے کہ روح نو جدو اپنے دیس دیاں گلاں سنن نو مل دیاں نے تو انہوں بڑا سکون ملدا ہے۔ جدو بھی کدے اللہ رسول دا ذکر آ جاوے، اس دیس دی بات آ جاوے تو روح نو سکون مل دے۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اسی آیا پردیس سے ساڈا وطن دراڈا۔ حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ نے فرمایا، آپ فرماتے نے بن چلایا طرف زمین دے تے عرش و فرش ٹکایا ہو، گھر تھی ملیا دیس نکالا، اساں لکھیا جھولی پایا ہو۔ آپ فرماتے نے اسی پردیسی ساڈا وطن دراڈا، باہو دم دم غم سوایا ہو۔ آپ فرماتے ہیں کہ اسی تے ایتھے نہیں سا آندے، روح تے ایتھے نہیں سی آنا چاہتی، پر بن چلایا طرف زمین دے، بن کے لے آندہ گیا، سانو مجبور کر کے تھے بھیجیا گیا۔ تے عرش و فرش ٹکایا ہو، گھر تھے ملیا دیس نکالا، اساں لکھے جھولی پایا ہو۔ میری ملت دیو نوجوانوں میں آج دونوں فکر آخرت دے موضوع تے چند باتاں گزارش کرنی ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے کہ اس محفل تو بعد میری ملت دے نوجوانہ دے سینے چ سجدیاں دا لطف آ جاوے۔ اللہ کرے کسی نو فکر آخرت لگ جاوے، او دی آخرت دی زندگی سمر جاوے۔ ہن میں پڑھا قرآن، آج جڑی دنیا دی زندگی ایدہ تے آخرت دی زندگی ذرا قرآن مجید کو موازنہ کرائیے نا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم کے دن اپنے صحابی دے نال جا رہے تھے، کندھے تے ہاتھ رکھ کے میرے نبی نے فرمایا دنیا تے انج وسیں جے میں کو مسافر وسد آئے۔
تے مسافر جدو سفر تے نکلے تے او کدھر ڈیرے لگا کے تے نہیں نہ بیٹھ جاندہ، او دا ارادہ یہی ہوتا کہ جلدی سفر ختم ہوئے تے میں اپنے وطن تے اپنے دیش سے واپس لوٹ جاواں۔ نبی کریم نے فرما دنیا چو انج وسی جوے کو مسافر وسد آئے، اتھے پکے ڈیرے لگاواں دی کوشش نہ کری۔ سنیے قرآن، اللہ منو تو ہنو فکر آخرت بار بار کیویں عطا فرما رہے، پڑھیے قرآن جا کے سبحان اللہ۔ میں نے پتہ ہے رات دے 12 بجے اور پھر سردی یہ نہیں ہوئے تو بندہ سبحان اللہ کہیں جو گھرندہ نہیں ہے، پر حافظ امیر بڑا ڈاڈا بندہ ہے بھائی، انہیں جمعہ پڑھنا جا کے پھر میں نے انہیں علامہ دینا کہنا ہے کیا سی صاحب جمعہ تے ہی نہیں ساڑھے کلو سبحان اللہ کروان دے ہو تے میرے پینڈ والے تو آڑے کلو بول دے ہی نہیں، روند نہیں مارنا، اپنے اپنے حصے دا بول کے جانا سبحان اللہ۔ میں نے جاچ سائیاں سکھائی ہے سبحان اللہ کرواما دی، میں تے کروا لوں گا، پر میں پہلے تو آڑا ذوق ویکھنا چاہنا تو سی والا کیویں دی تقریر سونا نہ آئے ہو، جدہ ہاتھ ہے اور نال لے کے بھی آیا ہے وہ اپنا تے نادے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ اسٹیج والے تھوڑا تھوڑا میرا حوصلہ بدان دے جایا جب میں نے پتہ لگے میں اپنے آج بیٹھا بھائی، میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے، یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امین الحج کر کے آوے، ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خوابچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہوں اج جاگ دیا محفل چی حضور دی زیارت نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ، ہون کا میتھے کی رکھیا جے بھائی، لنگر تھوڑا تھوڑا گھروں بھی کھا کے آیا کرو ہیں، بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے، تے جدی امی نے دسیا نا کہ میں تینوں پالیا ہی محمد دے لنگر تے سنی مادہ پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ عارفہ سلطان پیرے باؤنے دا ترجمہ جب فرمایا، آپ فرما دینے ادھی لعنت دنیا ہوتے کہ پوری دنیا تارا جنہ را مالک دے خرچ نہ کی تھی اولین غضب دیا مارا ہوں پیواں کھولوں اے پتر کو حابے پٹھ دنیا مکارا پر جنہ ترک دنیا دی ایکی دیواہو او یو لیسن باغ بہارا۔ پیر باہو فرماتے نے ادھی لعنت دنیا اتے تے پوری دنیا دارا، میرے نبی نے فرمایا دنیا مردارے تے کھان والا کتا ہے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے دین تے دنیا دو میں سوکنا نے تے دو سوکنا جڑیاں ہو دیا نا ایک گھر وچ کٹھیاں نہیں رہن دیا۔ مولا علی نے فرمایا کہ دین تے دنیا سکیاں بہنا نے، دو سکیاں بہنا ایک مرد نکاح چ ایک ویلے نہیں رہ سکتی۔
آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دینے او پرونا اے پکھا رہدا جیڑا دو گھران دا سانجا یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا میاں صاحب فرما دنے او پرونا پکھا ہی رہندا جڑا دو گھران دا سانجا دو گھران دا مہمان ہوئے تے او سمجھ دینے ادھروں کھا آیا ہے تے او سمجھ دینے ادھروں کھا آیا ہے او پرونا پکھا ہی رہندا جڑا دو گھران دا سانجا یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا یا دین رہنے تے یا دنیا رہنی ہے گرامی قدر حضرات کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ دے نال جا رہے تھے راہ وچ ایک بکری دا بچہ مردہ حالت او دے کن کٹے ہوئے تو انہوں پتہ کن کٹیا ہوئے تے شریعت دا قائدہ تے قانون ہے کہ عیب والا جانور قربانی نہیں لگدا تے ہوئے بھی مردہ تے ہوئے بھی عیب والا بکری دا بچہ مردہ دیکھ کے نبی کریم دے قریب ٹھہر گئے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا انہوں خرید لوے عرض کیتی کملی والے کو بے وقوف ہوئے گا جڑا خریدے ادھے کن کٹے ہوئے نے عیب دار ہے تے ادھے زندہ بھی ہوندہ تے کسے نہیں سے خریدنا کیونکہ قربانی نہیں لگ سکتا تھے اتا ہے بھی مردہ انہوں کون خریدے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری دنیا دی اوقات اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں او کتنا بے وقوف ہے جڑا آخر دے بدلے دنیا خرید لوے ادھی لعنت دنیا ہوتے تے پوری دنیا دارا ہو سنیے قرآن اللہ سانو بار بار کے میں فکر آخرت دے رہے ہیں اللہ نے رجا فرمایا کل من علیہا فانی ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام پروردگار نے فرمایا دنیا دے اندر ایک دن ایسا بھی آنے والا ہے اللہ نے فرمایا ہر چیز فنا ہو جائے گی ارد کی دیا اللہ باقی کی روے گا اللہ نے رجا فرمایا نہ کوئی بلندی روے گی نہ کوئی پستی روے گی نہ کوئی شہر روے گا نہ کوئی پستی روے گی نہ کوئی خم روے گا نہ کوئی مستی روے گی نہ چڑیاں دا جہانا روے گا نہ پھلاں دا لہانا روے گا فرمایا نہ کوئی تاج روے گا نہ کوئی تخت روے گا نہ کوئی بادشاہی روے گی عرض کی دیا اللہ باقی کی رہ جائے گا فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ پروردگار نے فرمایا بندیا کچھ بھی باقی نہیں روے گا روے گی تیری مالک دی بادشاہی رہ جائے گی عرض کی تھی اللہ تو باقی روے میں مر جاواں عرض کی تھی اللہ جے میں فنائے ہو جاواں کدے میرا بھی جی کرے میں بھی باقی رہ جاواں اللہ نے فرمایا بندیا ساری کائنات نے فنائے ہو جانا ہے باقی میری ذات نے رہنا ہے اللہ فرماتا بندیا یہ باقی رہنا چاہنا ہے یاری میرے نل لال مرن تینو بھی نہیں دیوا یہ بچنا چاہنا ہے تے کلیا ایک ہوئی ہے یاری میرے نل لال ہے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا پھر پیرے باہو دی قبر بول کے آکھے گی نام فقیر تینا دا باہو قبر جنہ دی جیوے ہو میں پتہ ہے انہا گلہ تے سبحان اللہ ذرا مشکل نکل دیئے میں پتہ ہے میں حافظ امیر علی نے موضوع دے دیتا ہے مگر چونکہ میں خطیب آنا میں تو انہوں گل پہنچا کے جانی ہے اور بازوق طریقے نل پہنچا کے جانی ہے اجے میں شروع ہویا میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لما اللہ نے ارشاد فرمایا کہ بندے آجے تو چاہنا ہے کہ تیری آخرت زندگی سوکھی ہو جائے اے تو ساں بزرگا کو لو پوچھ کے بیکھا جے مائی چرخہ کت دی سی نا پینڈ دی تے چرخہ ہو جانا نا خراب
تے گوانڈن مائی نو کہنا کہ ذرا 2-4 دن اپنا چرخہ ادھار دیویں میں پونیاں کتنیاں نے چرخہ ادھار لینا گوانڈن دے کولوں تے او دے چرخے دے نال پونیاں کت لینیاں تے پونیاں اپنیاں تے چرخہ مالکاں دا ادھار چرخہ پھر واپس دے دینا آج جڑا تینو اللہ نے جسم دا چرخہ دیتا ہی نا اس واسطے نہیں دیتا کہ انہوں سارا دن سمار کے رکھیں تے اے دے چہرے تے کریمہ لگامیں سارا دن اچھی غذا کھامیں کہ میرا اے چرخہ ٹھیک روے اے چرخہ دیتا ہے مالکہ تینوں ادھارا پونیاں کتن واسطے عملان دیاں چرخہ مالکہ واپس لینا ہے اپنا چرخہ مالکہ ایک ہی واپس لینا ہے پر اس ادھار چرخے دے نال جڑی نمازاں تے روزے تے حج تے زکاتاں دی پونیاں کتنیاں نا جڑی کمائی کرنی ہے او تیری ہوے گی پر چرخہ مالکہ دا حیرت ہی جائے کہ آج میری ملت دا نوجوان ہر ویلے جسم نو سوار چ لگے ہے میرا جسم خوبصورت ہو جائے او جڑی اصل چیز تیری روح ہے جن نے باقی رہنا ہے انہوں سوارن دا کدے خیال ہی نہیں آیا تیرا جسم موٹا ہوتا جا رہا تے تیری روح کمزور ہوتی جا رہی تیرا نفس مضبوط ہوتا جا رہا وہ جڑا تینوں گناہ ملمائل پیا کر دے گرامی قدر حضرات فکر آخرت کیے اما عائشہ صدیقہ نے ایک دن عرض کی تھی کملی والے کو انسان ایسا بھی ہے جڑا شہید تے نہ ہوئے مگر قیامت نو شہیداں چ شمار ہوئے نبی کریم نے فرمایا ہاں عائشہ جڑا ہر روز 20 والی اپنی موت نو یاد کرے وہ قیامت نو شہیداں چ کھڑا ہوئے اج ساڑھے کل ویلا نہیں اسی اپنی موت آخرت نو یاد کر لیا ایک دن حضرت عمر فاروق بازار گئے تھے غلام خرید کے لے آئے غلام نو بٹھا کے فرماون لگے میں تینوں اس واسطے خرید کے لے کے آیا کہ میں عمر فاروق جدو صبح اٹھا تے میں موت یاد کرایا کر بڑے لکھے نوجوان تے بزرگ بیٹھے ہو میں نے سچی دسو کدے سانو انہا وقت ملیا سی موت یاد کر گیا اسی اے سوچنیا کہ میں مر گیا تے اجے تے بچے چھوٹے نے اجے تے نہیں نا میں مرنا میں مر گیا تے میرا کاروبار کون سنبھالے گا میرے گھر دا میری زمین دا میرے ڈیرے دا کی بنے گا اجے تے نہیں نا میں مرنا اجے تے بڑے کام کرنے والے پر ایک چکر کدے قبرستان لگا کے تیرے ورگا لکھاں لیٹے نے جنہوں نے یقین ہی نہیں سی کہ میں بھی مر جانا وہ جڑے کپڑے نو پٹ نہیں سن پہن دے اتھے تیرے ورگے لکھاں لیٹے نے انہوں نے بھی یقین نہیں سی کہ میں مر جانا انہوں نے کہہ دیا سنا مولوی صاحب کے پتر نماز پڑھیا کرتے کہندہ سی مولوی جی کل تو پڑھیا کرا کل پڑھا گا نماز جاؤ جا کے قبرستان ایک چکر لگا کے آؤ اتھے لکھاں لیٹے نے جنہوں نے آکھی دا سی نماز پڑھیا کرو وہ بھی سوچ دے سن میں کل نماز پڑھا گا کل روزہ رکھاں گا کل میں زکاة دینی شروع کراں گا کل میں گناہ چھڑ دیواں گا کل تو میں شراب نہیں پینی کل تو بعد میں جھوٹ نہیں بولنا اونا بھی سوچے جی کل کراں گا کل چھڑاں گا پر رب کعبہ دی قسم ہے جا جا کے قبرستان سے پوچھ لے اونا دی کل آئی نہیں اونا دی کل آئی نہیں میاں صاحب فرما دینے لوئے لوئے پر لے کڑیے آئے جے تو پانڈاؤ پرنا شام پئی بن شام محمد تے گھر جان دی نے ڈرنا زندہ میاں صاحب فرما دینے لوئے لوئے پر لے کھڑیے تیرے اجے دن دی لوئی اجے سویرہ ہی جدو دن ٹور گیا نا ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا جے تیری داڑی دے بال چٹے ہونے شروع ہو گئے تے پھر سمجھ ڈیگر دا ویلا ہو گیا تے شام پہن والی ہے شام پہن والی ہے ڈیگر دا ویلا ہو گیا
تے جے اج تیری زندگی دا سویرا ہی ہے نا تے فرما دینے لوئے لوئے پر لے کڑیے جے تُد پانڈا پرنا عملان دا پانڈا پرنا ہی تے لوئے لوئے پر لے جوانی چی بھر لے پھر دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا حضرت عمر فاروق غلام نو بلا کے فرمایا تینوں میں اس واسطے خرید کے لے کے آیا میں نو موت یاد کرایا سامنے بیٹھے بھی بول رہے نہیں پیچھے جے نہیں یقین آدھا نا تے سویرے اٹھ کے کسے نہر دے پل تے بیٹھ جایا جے تے او جڑا پل دے نیچے تو پانی گزر دا نا انہوں اپنی زندگی تصور کرے آجے تے غور کرے آجے جڑا پانی ایک بار پل دے نیچے تو گزر جاوے کدے مڑ واپس آئے بس ایک تیری زندگی دے سانس تے تیرے لمحے گزر تے جا رہے جڑا گزر جانا مڑ واپس تے نہیں آنا اگر سیدنا عمر فاروق نو غلام نے روز اٹھ کے صبح کہنا حضور موت یاد ہے فرمانا یاد ہے عرصہ گزر گیا غلام نے روز موت یاد کرانی ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غلام نے موت یاد کرائی کہ آپ نے فرمایا بلیا موت تے یاد ہے پر ہون میں نے تیری لوڑ نہیں تو عذاب ہے تو جا سکنا ہے انہیں عرض کی تھی کوئی گناہ کو خطاہی کو غلطی فرمایا کوئی نہیں عرض کی تھی سونے پھر میں نے آزاد کیوں کر دے ہو میں نے سارے جگ دیاں آزادیاں نالو تیرے بوہے دی غلامی چنگیا آپ نے فرمایا کہ ہون تیری لوڑ نہیں نا غلام نے عرض کی تھی لجپال جے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا کمال پور باجوہ والے میرے بل بیکھا جی حضرت عمر فاروق نے اپنی داڑھی مبارک جو ایک چٹا وال پکڑیا تے پکڑ کے فرمان لگے آج صبح آئینہ بیکھا سی تے داڑھی چک چٹا وال نظری آیا ہم تیری ضرورت نہیں جدو چٹا وال بیکھیا کرانگا آپ موت یاد آ جایا کرے گی ایک چٹا وال داڑھی چایا تے موت نزدیک نظر آمد لگتے اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے موت خیال ہی نہیں آیا یاد ہی نہیں آیا کہ میں بھی مر جانا ہے سانا یقین ہی نہیں آؤں کوئی نوجوان گیا سنا کسے اللہ والے کل تے عرض کی تھی حضور کو نصیحت کرو فرما کہتے جنازہ پڑھے جی بڑے پڑھے نے فرمایا جنازے نہ لو بڑی نصیحت ہی کوئی نہیں آج جنازہ پڑھ کے جد آئے ہو نا وہ کل نو تو ہنو پیغام دے رہا ہے کہ تیاری کر کے رکھا جے میں چلے ہاں ہن تو ہاڑے چو کسے دیواری جے اللہ نے رضا فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ نے رضا فرمایا موت زندگی سوا سے پیدا فرمائی اسی آزما سکیے کون جڑا نیک عمل کر کے ہوتا ہے اللہ نے رضا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون مائی آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ وچ بھائی توجہ ہے ایک باری بولیا جائے سبحان اللہ ماننا سردی ہے مگر اتنی بھی سردی نہیں موضوع سنجیدہ ہے میں نے سنجیدگی چاہی دی محفل اچھ مہربانی فرماؤ بھائی سارے دو مائی وڈیری آگئی اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی بارگاہ تھی عرض کر دی نبی اللہ نے میں نے بچے تے دیتے نے پر چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو رب میں نے کوئی لمبی زندگی والا پتر عطا کرے
آپ نے فرمایا اما جی تو آڈے بچے کنی کنی عمر دے فوت ہوندے نے. مائی کہنے لگی حضور کوئی 100 سال دا مر جاندہ ہے, کوئی 200 سال دا مر جاندہ ہے, کوئی 300 سال دا مر جاندہ ہے, تے چھوٹی چھوٹی عمریں فوت ہو جاندے نے. تے دعا کرو اللہ منو لمبی زندگی والا پتر دے وے, کیونکہ اس دور دے اندر عمرہ بڑیاں لمبیاں ہو دیا سن. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے تقریباً 950 سال اپنی قوم نے تبلیغ فرمائی ہے. جب 950 سال تبلیغ فرمائی تو سوچو عمر کتنی لمبی ہوگی. آدم علیہ السلام دی تقریباً 1000 سال عمر ہے. مائی نے عرض کی تھی حضور میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے, دعا کرو لمبی عمر والا رب پتر دے وے. حضرت نوح علیہ السلام نے فرمایا اما تیرے بچے تے 100 200 300 سال دے ہو کے مردے نے نا, مگر قیامت دے قریب ایک امت ہونی ہے انہاں دی عمر تے 60 65 سال ہوے گی, 70 تک تے کوئی پہنچے گا. مائی بڑی حیرت نہ اللہ دے نبی وال ویکھ کے کہنے لگی نبی اللہ اینی چھوٹی عمر تے انہاں گھر تے نہیں نہ بنانے. اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا اما جویں دیاں کوٹھیاں انہاں نے بنانیاں نا, تساں 1000 سال دیاں عمرہ والیاں بھی او کوٹھیاں کدے سوچیاں بھی نہیں. تے مائی نے دعا بھی نہ کرائی تے ٹر پئی. تے جا کے مڑ کے کہنے لگی نبی اللہ جب منو پتہ چل جائے نا میری اینی تھوڑی جی عمر ہے, میں وہ ساری عمر ایکو سجدے چی گزار کے ٹر جاؤں گا. عمر تے چھوٹی جی سفر بڑی دور داری. گرامی قدر حضرات رات اندھیری راہ نہ جانا تے دور سجن دا ڈیرا. سانو کدے فکر آخرت نہیں آئی, سانو کدے خیال نہیں آیا کہ میں کدھر دور جانا سفر دے. میرا سفر بڑا دوراڈا ہے. گرامی قدر رات جڑے بلے آخری بیلا ہوندہ ہے او نوجوان جنہیں کدے موت دا سوچی آئی نہیں, او بزرگ جنہیں کدے موت دا سوچی آئی نہیں. جدو آخری بیلا ہوندہ حکیم نبضہ پھڑیاں رہ جاندے, ڈاکٹر نبضہ پھڑیاں رہ جاندے. اس ویلے کدے ماں والوے خدے کدے باپ والوے خدے, اس ویلے کدے اولاد کدے یاراں والوے خدے. کوئی منو بچا لے. نبی کریم نے فرمایا مرن والا ہی جیوں دے جی میں ڈوبن والا ہی دے. ڈوبن والا جی میں ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چی آ جائے. آج میں بچ جاواں, مرن والا بھی ویکھ دے کوئی بچا لے, کوئی بچا لے, آج کوئی بچا لے. پر میاں صاحب فرماتے نے تو بیلی تے سب جگ بیلی, تو بیلی تے سب جگ بیلی, تے ان بیلی بھی بیلی. اس بیلے دا کوئی نہیں بیلی. جدو جاسی جان اکیلی, جدو روح پرواد کر جاندی ہے تھوڑی دیر گھر والے رو لے دینے. پھر رشتہ دار کہندے نے جلدی کرو ایدہ جنازہ پڑھو اساں دور جانا ہے. جدو تینوں پھٹے تے لٹایا جانا ہے وہ گھڑیاں جڑیاں بڑی قیمتی خریددارے آؤ وہ گھڑی اتار کے بھی لے جاندے, انگوٹھی اتار کے لے جاندے. تیرا قیمتی پوشکی دا سوٹ کٹ کے اتاریا جاندہ ہے. تینوں غسل بھی بیگانے لوگ دے دینے, قدیاں دے چکے قبرستان لے جاندے نے. ذرا اپنی موت دا تصور دے کر نوجوانوں جنازہ پڑھ کے دفن دا ویلا آندا ہے. جنوں پوتا پیار ہوے او مٹی بھی پوتی پا کے جاندے ہیں. جدا رشتہ جتنا قریب ہوے اونی جلدی تے پہلے مٹی ڈال جائے. تے جدوں قبر بناؤ لیندے نے اج تک کوئی کسے دے نال قبر چ نہیں لیٹیا. تے قبر بنا کے کہندے نے لے بیلیا ہن اسی چلے اگے تو جانے تیرے اعمال جانا, اسی چلے تو جانے تیرا رب جانے. میاں صاحب فرما دے نے لپی پکی مٹی پا کے تے کر دے ڈھیر اچیرا, پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاندے پھیرا. اتنا
اتنے پڑھے لکھے اجتماع چو کتنے لوگ نے جنہوں نے اپنے دادے دی قبر دا پتہ ہے، پر دادے دی قبر دا تے کسے نو پتہ ہوگا؟ اسی مرن والے نو بھول جانے ہیں۔ صوفیاء فرماتے نے جدو کدے کدے کلیاں بیٹھا دل گھبرا جاوے نا، اس ویلے سمجھا کر مینوں اسرائیل نے ویکھیا ہے۔ جدو اچانک کدے جسم وچ جرجری آ جائے، جسم کمب جاوے، ادو سمجھا کرو اسرائیل نے ویکھیا ہے۔ اسرائیل ہر روز ہر گھر وچ جھاتی ماردا ہے، ہر گھر وچ۔ اسرائیل علیہ السلام دے سامنے ساری کائنات انج جو ایک پلیٹ وچ کھانا ہوئے تے کھانے دے ارد گرد چند افراد بیٹھے ہون تے جدو ایک پلیٹ ہوئے تے کھان والے زیادہ ہون تے جدا دل کرے جتھو دل کرے چون لوے۔ اسرائیل دے سامنے پوری کائنات ایک پلیٹ دی طرح جتھو دل کر دے چون لیندے۔ جدو روح نکل دی نا تے گھر والے روندے اس ویلے اسرائیل چوکھٹ پکڑ کے کہندا کیوں پہ روندے ہو؟ میں کوئی آخری باری آیا؟ میں تے آؤں دیا جان دیا آج کسے دی تے کل کسے دی واری ہے۔ نبی کریم نے فرمایا اس ویلے اسرائیل دی اگر کوئی آواز سون لوے تے مردے نو بھول جاوے، سارے نو اپنی اپنی پہ جاوے۔ ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور، قبرہ چو آواز آئی مولا علی وعلیکم السلام۔ مولا علی فرمان لگے قبرہ والے تسا اپنا حال میں نو سنانا ہے کہ تواڈے پچھلے دا حال میں تو انو سناواں۔ قبرہ چو آواز آئی علی جس دن دے قبرہ چاہیا کسے حال پوچھے ہی نہیں تے لاج پالا تو پوچھ لیا تے دل کر لے پہلے اسی اپنا سنا لیں۔ فرمایا سناؤ، توجہ نہ میری بات سنیا جائے۔ قبرہ چو آواز آئی مولا علی جدو گھر والے چھڑ کے گئے سنا تے کلے اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پہ گیا تے دو ڈرونیاں شکلاں والے فرشتے آ گئے۔ بڑا ڈاٹا حساب ہویا۔ وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پہ گئے۔ علی جڑیاں اکھیاں نو سنوار کے رکھ دے سان جدو 3-4 دن قبر چاہے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخساراں تے آ گئے۔ جڑے بالن ہر ویلے شنگار کے رکھ دے سانا 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے۔ ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا۔ ایک جوڑ اکھڑ دا سی تے رات نیند نہیں سی آندی، سارے جوڑ ہی اکھڑ گئے۔ حال پوچھن والا بھی کوئی تے حساب بڑا ڈاڈا پیا ہوندا ہے۔ مولا علی فرمان لگے آؤ ہن میں تہاڈے پچھلیاں دے خبر تہانوں دیواں۔ مولا علی فرماتے نے جدو تہانوں چھڑ کے گھر گئے نا تے جاندے تہاڈی اولاد نے تہاڈی جائیداد نو تقسیم کر لیا۔ عدت گزار کے تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیاں۔ وہ کوٹھیاں جنہاں وچ رشتہ داراں دا اونا برداشت نہیں سی نا، انہاں رشتہ داراں نے تہاڈی اولاد نال رشتہ داریاں کر لیاں تے انہاں کوٹھیاں دے اوہی رشتہ دار مالک بن گئے نے۔ مولا علی نے فرمایا سنو جڑی گلی چ آپ وس دے سونا اس گلی چ کسی نے تہاڈا نام بھی یاد نہیں، کسی نے یاد ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو۔ کسی نے تہاڈی ہن خبر ہی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو۔ 50 سال دے بعد تہانوں لوگ بھول جاون گے، کسی نے یاد بھی نہیں ہونا کہ تسا دنیا تے آئے ہو۔ پر نام کنہ دے جوندے نے جاؤ داتا علی حجویری دی بارگاہ چ 1000 سال تو زیادہ گزر گیا داتا پیا نو دنیا تو پردہ کیتے ہیں۔ پر رات 2:30 بجے بھی جاؤ نا تے قرآن پڑھ دے اندر لوگ پتہ چل دا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے نے نا انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔ او جڑے آخرت سنوار کے گئے نے جنہاں مالک نال یاری لگا رہے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے، بعد کتابہ جو لکھا ہے کہ نال بابا گرو نانک سی سکھاں دا گرو، جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تے دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے۔ بابا فرید بیٹھ کے رون لگ پے تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں ہو؟ فرمایا پتہ ہے کھوپڑی کی لیے حضور کی لیے؟ فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی، ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی، انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی
تے رونا اس گل تو آدھو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں کیڑی جبانی تے غرور کا دیتے تکبر کدھ ایک چکر قبرستان دا تے لگا کے آ میری ملت دے نوجوانوں موت ہی کٹل حقیقت موت آنی ہے ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھیا کرو گرامی قدر حضرات بچ دے او نے جڑے آخرت واسطے کو تیاری کر کے رکھ دے اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ نے رضا فرمایا ایمان والو پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر اللہ نے فرمایا میری بارگاہ جو توبہ کر جو استغفار کریا کرو اللہ دی بارگاہ جو توبہ تائب ہویا کرو عرض کی دی اللہ جو توبہ کراں کہ عطا کی کرے گا اللہ نے رضا فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ پروردگار نے فرما بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نو ثواب بنا دیواں گا تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا پیر بہو نے فرمایا حسن دے کے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا عمر بندے دی انج بہانی کیویں پانی وچ پتاسا سوڑی سامی بچ گسیٹن جتھے پرد نہ سکے پاسا مالک تیتھوں لکھا مگی سی او ندی گھٹنا ماسا باہو فرماد نے حسن دے کے رون لے ہوئی تینو دیتا کس دلاسا ہو عمر بندے دی انج بہانی جو میں پانی ویچ پتاسا ہو پانی ویچ چینی ڈال کے گھولی ہے تے پتہ لگ دا کدوں گھل گئی ہے بس تیری عمر بھی انجی پہ گھل گئی ہے یاد رکھیں میری ملت دے نوجوانوں اپنا قیمتی وقت جڑی انسان دی سب تو قیمتی متاع ہے نا خزانہ ہے وہ وقت ہے احساس آندہ بوکا ہے تے جے وقت دی قدر پوچھنیا کسے اس بچے کو پوچھو جدہ سویرے امتحان ہے جدہ سویرے پیپر ہے انہوں پوچھو وقت دی قدر کی وقت دی قدر پوچھنی آتے کسے اس نو پوچھو جدہ مرد ہے تے مریض ہے تے جدہ آخری سانس تے آخریاں ہجکیاں شروع ہو گئی آنے انہوں پوچھو وقت دی قدر کی اپنا وقت ضائع نہ کرو موبائل تے فیس بک تے واٹس ایپ تے اپنا وقت ضائع نہ کرو تو اپنی قیمتی خزانہ اپنی قیمتی متاع ضائع کری جا رہے ہیں جے وقت دی قدر کرنی ہے تے ایک واری قل هو اللہ احد پڑھ کے بیک ایک منٹ چ بندہ 9 مرتبہ قل شریف پڑھ لیندا ہے کنی بار 9 مرتبہ تقریباً ہر بندہ ایک منٹ چ قل هو اللہ احد پڑھ لیندا ہے ایک واری قل هو اللہ احد پڑھیے نا سورہ پوری مبارکہ سورہ اخلاص تے 10 پاریاں دا ثواب ہے 3 واری پڑھیے تے پورے قرآن دا ثواب ہے 9 بار پڑھیے تے 3 قرآن دا ثواب ہے جے وقت دی قدر کرنی آتے انج کر 1 منٹ چ تو 3 قرآن دا ثواب لے سکنا ہے پر جے تو قدر کریں تے مسجد چ اذان ہوئے تے تینو خیال آوے میرے کل تینا ویلا ہی نہیں کہ میں نماز پڑھ کے آؤں یہ اصل چ تو وقت ضائع نہیں کر رہا وقت تینو ضائع کری جا رہے ہیں جڑا وقت دی قدر نہیں کردا وقت بھی دی قدر نہیں کردا جڑا اے نہیں نہ ویکھدا کہ میرا وقت کیویں گزر رہا وقت اے نہیں ویکھدا اے کیویں پیا گزردا اپنے وقت دی قدر کرو اپنے وقت دی اہمیت نو جان جو اللہ نے سانس تینو بہت بڑا خزانہ عطا فرمائے انو ضائع نہ کر اللہ فرماتا ہے جے تو چاہنا تیری آخرت دی زندگی سنور جاوے تے آ اپنی نہ گناہاں تو توبہ کرتے آج اپنے مالک نہ یاری لگا لے موسیٰ علیہ السلام دا دور تے بارش نہیں ہو رہی
کلیم ربانی اپنی قوم نو لے کے باہر چلے گئے تھے جدو دعا کی تھی نا عرض کی تھی یا اللہ بارش نازل فرما اللہ نے فرما بارش تے آ جائے گی مگر تو ہاڑی اس قوم دے اندر ایک گناہ گارے انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا او دے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے تے بارش آ جائے گی اللہ دے نبی نے فرمایا میری قوم تو آڑے چکے بندہ انہوں 70 سال گزر گئے نے پاپ کر دیا گناہ کر دیا رام نافرمانیاں کر دیا اللہ فرماتا او دی گناہ دی وجہ تو بارش نہیں آ رہی او باہر نکل جاوے بارش آ جائے گی کیتیاں دا بندے نو پتہ ہی ہوندہ ہے اس بندے نے جدو سوچیا کہ اے تے میرا ذکر چھڑ گیا ایک باری گرے بانچ جاتی ہماری زندگی دے گناہ نظری ہے اور یہ چیخا نکل گیا سمان بل بیکھے آؤ تے روکے کہن لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے کہن لگا یا اللہ 70 سال گناہ کردہ رہے آؤ پردہی پاندہ رہے آئے آج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نہیں انہا دا بابا دادا گناہ گار سی کہن لگا یا اللہ آج معافی مگنا آج میں معافی دے دے نوجوان روئی جا رہے آؤ کہ عرض کر دے یا اللہ آج معافی دے دے آج معافی دے دے کہ عرض کر دے بڑیا مہراؤں والیا سائیاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ رو رو کی عرض کر دے یا اللہ اج میں نو رسوا نہ کری اج میں نو معافی دے دے نہ پکی توبہ کرنا نوجوانوں اس درد دے نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلی آؤ بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دیتے میری سلائے ہو گئی عرض کی تھی یا اللہ میں نو بندہ دکھا دے جنہیں آج تینو راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے آؤ میں کسے نو نہیں بکھایا ہن کی میں بکھا دے ماں ہن تے ساڑی سلائے ہو گئی بکھا دے ستر سال گناہ کیتے میں کسے نو نہیں بکھایا پتہ چلیا گل تیرے میرے والو رہ رہی ہے گل ادھروں نہیں پی رہن دی اسی او دی بارگاہ چا آندہ ہی نہیں لوٹے ہی نہیں اسی واپس ہی نہیں پلتے تو کدے آ کے ویکھتے صحیح کدے آتے صحیح او دی بارگاہ دے اندر کدے لوٹتے صحیح بابا فرید الدین گنجی شکر رحمت اللہ علیہ نے ویکھا مائی چکی پہ چلاوے بابا جی مائی نہ چکی ویچ ایسے جدو دانے سڑ دیئے تے اکھلی ویچو آٹا بن کے نکل دینا تے بابا فرید وے کے روئی جا رہے مائی کہنے لگی وے بابا چکی چل دی وے کے رونا کیوں ہیں آپ نے فرمایا مائی اب ایک تیری چکی دے دو پوڑے نے کہ اینا دے بیچ جڑا دانا ہوندہ نا پس کے آٹا ہی بن جاندہ ہے تے میں نے خیال ہوندہ آخرت دنیا بھی دو پوڑے نے اے دے بیچ جڑا ہوندہ نا پس ہی جاندہ ہے آٹا ہی بن جاندہ ہے ایک چکی چل دی ویخ کے فرید دیتارو دعا پڑا وچ آن کے ثابت ریانا کو
میں چاہ کے کوئی ثابت دانا نہیں رہندا. مائی کہنے لگی بابا ذرا نیڑے آ. آپ نیڑے آئے تھے, مائی نے اس طرح کر کے چکی اٹھائی تے مائی کہنے لگی او ویکھ جڑے دانے کلی نہ لگے نے نا او بچ گئے نہیں, او بچ گئے نہیں. مائی کہنے لگی سن فقیرا رب دیا ذرا کن دلے دیکھو آلے تک لے بچ گئے نی جڑے بیٹھے کلی دیکھو. اللہ فرماتا بندیا جے دنیا داری چ لگے گا پسیا رہے گا, آجا محمد کلی نہ لگ جا بچ جائے گا. بس دامن مصطفیٰ دی کلی نہ لگ جاؤ. اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیتے. فیکٹری اوور ٹائم لگانا پاوے رات نیند نہیں آندی, کاروبار چ گھاٹا پے جے تے رات نیند نہیں آندی, رشتہ دار آ جان گپا مار کے سردیاں دیاں راتاں گزار لیے نیند نہیں آندی. اللہ فرماتا ہے چوکاں چ بھی جاگ لینا ہے, یاراں لے بھی جاگ لینا ہے, بیماری لے بھی جاگ لینا ہے, کاروبار لے بھی جاگ لینا ہے. کدے میرے لے بھی جاگ لیا, کدے میرے لے بھی جاگ لیا. میری ملت نوجوان دنیا تے کو سون تے نہیں نہ آیا. ایک بندہ گیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دی زیارت کرن تے آپ اس ویلے نہ فجر دی نماز دی تیاری پہ کر دے سن. انہیں سوچا جب فجر دی نماز پڑھن کے فارغ ہوندے نے تے پھر مل لیا. فجر دی نماز پڑھ کے نا تے بابا جی تسبیح پڑھن لگ پے. تسبیح پڑھ کے تھوڑی دیر بعد جب سورج طلوع ہویا نا تے اشراق دے نوافل پڑھے. اشراق پڑھ کے انہیں آکھے چلو ہن مل لیا. قرآن پاک دی تلاوت کرن لگ پے. چاشت دی نماز پڑھی, چاشت پڑھ کے پھر نفل پڑھن لگ پے. نفل پڑھ کے تھوڑی دیر گزری تے پھر زور دا ویلا ہو گیا. انہیں آکھے چلو زور پڑھ کے ملن کی زور پڑھی تے فرماتے نے پھر نفل پڑھ دے رہے. اثر دا ویلا ہویا, اثر تو بعد تسبیح پڑھ دے رہے. تسبیح دے بعد مغرب پڑھی, مغرب دے بعد اوابین دے نفل پڑھے. نفلان دے بعد پھر عشاء ہو گئی. عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلان سے گزار دیتی. صبح تہجد پڑھی, تہجد دے بعد فجر پڑھی, فجر دے بعد پھر تسبیح پڑھی, تسبیح دے بعد پھر اشراق پڑھی. چاشت دا ویلا ہو گیا. وہ کہندے میں بیٹھ کے ویکھی جاواں. جدوں چاشت پڑھی نا تے مصلی تے بیٹھے بیٹھے ایویں اکھ لگ گئی تے انی کو اونگ گئی انی ساری. تے اٹھ کے تے اپنے آپ نوں فرما دے نے انہاں نہ سویا کر, انہاں نہ سویا کر. اتھے کو سونا ہے, اتھے تے کمائی کرنا آیا سا, اتھے تے عمل کماون آیا سا نا. ستیانوں بھی کدے یار ملے نے, یار تے راتاں نوں ملدے نے. معراج دی رات گواہ ہے, یار راتاں نوں ملدے نے. وہ کہندا میں نہیں سوندا سی نا تم والا نوم تے تو کیوں سونا ہے. یہ کدے ملنا ہوئے تے میں کو گل بات سنانی ہوئے, کو دکھڑے سنانے ہوئے نا تے جدو راتو رات ڈھل جاوے تے ایک تو جاگ دا ہوئے ایک میں جاگ دا ہوا. اس ویلے مسلح تے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی العالی تے آکھیا کر آویخ لے میں نیواں تو عظیم, میں نیواں تو اعلی, میں نیواں تو اچھا. فرمایا ادھی رات ویلے اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے میں نو اچھا آکھیا کر, سویرے میں تینوں سارے جگ تو اچھا کر دے وہاں. کدے جاگتے صحیح میرے لئے. میں بزرگانہ گل کرن لگا ہوں. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے راتی کتاں بابا جی راتی کتاں تے میں راتی تم آوائی راتی تانا لاواں. ایک تند جے کولڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچھے ہو گئے. کدے مسجدہ کچھیاں ہو دیا سن تے نمازی بڑے پکے ہو گئے سن. میری ملت دو نوجوانوں اپنے چہرے تے کریمہ لگا دیو, نائی کل جا کے فیشل کران دیو, پالش کران دیو. کیوں میں سونا ہو جاواں جدو میں کمال پور باجوہ دی گلی چو گزران تے پنڈ والے بیک کے کہنا منڈا بڑا سونا ہے.
ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے رنگ تے کملی والے دا چڑھا دنیا دا پیپر ہو رہے نا بچیاں دے تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے پیپر کھو کے نا ٹیچر تے اوپر لکھ دیندہ بچہ فیل ہو گیا ان نقل مار دا پھڑیا گیا معلوم ہویا دنیا دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے بچہ فیل ہو جاتا ہے پکربر دے امتحان چ جڑا کملی والے دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاتا ہے یہ پاس ہونا ہے کہ نقل کملی والے دی مار کے جاوے وہ دی بارگاہ چ رو کے توبہ استغفار کریا کر رات نو ساؤں لگیا ایک باری اکھیاں بند کر کے سوچیا کر آج 3 ٹائم میں جڑے رب دا رزق کھا دے آج میں رب دا شکر کنا ادا کیتا تے مودی بارگاہ جھکیا کتنا میں نیکیاں کتنیاں میں گناہ کتنے کیتے روزانہ اپنا احتساب کر کے سویا کرو یہ تینوں فکر ہے نا کہ میریاں دعاواں قبول نہیں ہوندی ایک باری توبہ کر کے تے ویکھ نبی کریم نے فرمایا میں او نبی جڑا ہر روز 100 مرتبہ توبہ کرنا استغفار کرنا او نبی جن نے کدے گناہ کیتا ہی نہیں او تے 100 والی توبہ کرن روزانہ اسی جڑے گناہاں دے لتھڑے ہوئے ہیں اسی کیوں نہ توبہ کریے اللہ فرماندا کر کے ویکھ تے صحیح یا اللہ کی دیویں گا اللہ فرماندا پھر میں تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا حافظ امیر علی صاحب حضرت عمر فاروق دا دور تے نوجوان شراب پی کے نا تے مدینے دی گلی چ پیا جاوے دے ہاتھے چے شراب دی بوتل آج بھی کئی ظالم ایسا رہنے نا او شراب نو فیشن سمجھ کے پیندے نے میں نے بہتا تے نہیں پتا مگر میں اتنا جاننا کہ میں بزرگاں دیا کتابہ پڑھیا کہ بزرگ فرماتے نے شراب اس ویلے شراب بن دیئے جدو او دے ویچ شیطان پیشاب کر دے جس دن شیطان پیشاب کر دے بھی اس دن وہ شراب بن جاتی ہن آپ ہی سوچ لوے او جڑا پیندہ ہے کہ میں کی پی لیا نوجوان شراب دی بوتل پڑھ کے مدینہ دی گلی چ جا رہا تے اگو حضرت عمر فاروق آ رہے انہیں جدو حضرت عمر فاروق دے چہرے وال ویکھیا تے او دا تے نشہ ہی اڑ گیا انہیں خیال آیا اے او عمر جن دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا انہیں ارد گرد دیکھیا کو گلی ملے تو دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تے تانوں پتہ جدو انسان نو کوئی راہ نہ ملے اودو انسان نو رب دا ہی راہ ملدا ہے انہیں جدو ویکھیا ہن گلی بھی کوئی نہیں تو عمر بھی نیڑے آگے او دیا اکھا چاگے اتھڑو تے روکے نے آسمان وال ویکھیا روکے آسمان وال ویکھ کے کہنے لگا یا اللہ کدی اج بچاویں کہنے لگا میں مننا میرے ورگا گناہگار کوئی نہیں پر تیرے ورگا بخشن ہار کوئی نہیں عرض کر دے یا اللہ جے معافی دے آئے دے من نہ ساری زندگی شراب پیدا رہا عرض کر دے یا اللہ عمر نے گردن اڑا دینی ہے عرض کر دے یا اللہ جو توبہ کرنا معافی دے دے عرض کر دے فضل تیرے دی آس کریمہ کہ ہو رہی امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اس ہے باری میں توبہ پنی کہ میں ہاں بے اعتبارا پھر بھی فضل تیرے دیا مولا آسان رکھن والا انہیں رو کے جدو توبہ کی تھی نا ادھر حضرت عمر فاروق نیڑے آگے میرے وال ویکھو نوجوانوں اس نوجوان نے شراب دی بوتل ایسا چادر وچ لپیٹ لئی حضرت عمر فاروق قریب آئے تھے آپ نے فرمایا کتھوں آیا آپ نے پتا سی یہ شراب پیندہ ہے عادت ہے ایسی حضرت عمر فاروق دی حیبت دے دل تے چھا گئی کہنے لگا جی میں دودھ لے کے پیاؤں دا سا کی لے کے
آج دودھ لے کے آندہ سا حضرت عمر فاروق نے فرمایا ذرا دودھ دکھاؤ نا انہیں کہا جی آپ بوتل لے چھے فرمایا چادر کیوں لپیٹی جی دودھ گرم بڑا سی نا بوتل پکڑی نہیں سی جاری حضرت عمر فاروق نے فرمایا چادر اتار نالے چادر اتارے تے نالے رو کے آسمان وال ویکھے کہندے کدے آج بچاویں نا کدے آج بچاویں نا میری ملت دے نوجوانوں کمال پور باجوہ والے جو حضرت عمر فاروق نے بوتل تو چادر اتاری تے بوتل پکڑی تے وچ گرم گرم دودھ حضرت عمر فاروق اس نوجوان وال ویکھیا تے ایک باری بوتل وال ویکھیا شراب دی بوتل تے وچ دودھ فرمایا میں محمد دے عشق دے سکول دا پڑھیا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے لے کے شراب ہی پیاؤں دا سا پر میں نو سچی دس کیتا کیا او دی چیخ نکل گی رو کے کہنے لگا کچھ نہیں کیتا ترلائی کیتا کچھ نہیں کیتا ترلائی کیتا آئے میں تے معافی منگی ہے او دی بارگاہ جو سچی توبہ کیتی ہے حضرت عمر فاروق نے پھڑ کے سینے دے نال لایا فرمایا بے لیا آج گل پکی ہو گئی اللہ نے دسیا بندیا سچی توبہ کریں کہ جیڑا شراب دا دودھ بنا سکتا ہے او گناہاں دیاں نیکیاں بھی بنا سکتا تو توبہ سچی کر لو توبہ یہ آخرت دا خزانہ کٹھا کرنا ہے تو روز ہو دی بارگاہ سے توبہ کرے کدے کدے انسان دے ذہن وچ شیطان وسوسہ پا دیندا ہے کہ کل گناہ کر کے توبہ کیتی سی اج پھر گناہ کر لیا ہن کیڑا منہ لے کے توبہ کرنی ہے ہن نہ کریں کیڑا منہ لے کے جاویں گا روز توبہ کرنا اللہ فرماتا ہے بندے شیطان دے آنکھیں لگ کے کدھر میرا بوہ نہ چھڑ دینی گناہ ہو جے پھر آ جا پھر ہو جے پھر آ جا پھر ہو جے پھر آ جا پھر ہو جے پھر آ جا اللہ فرماتا ہے جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے تو بس آ جایا کر نوجوانوں بس میں ہن آخری باتیں کر کے پھر تواڈے کول اجازت چاہواں نوکرانی جی اچھا جی نوکرانی بادشاہ دا بستر پہ بچھاوے کہ بادشاہ کون ہے حضرت ابراہیم بن ادم خاندانی شہنشاہ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محملی نرم جا بستر تے نوکرانی نے خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندا ہوئے گا انہوں کنی کو مٹھی نیند آدی ہوئے گی تے ہوئے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھا سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آگئی سو گئی ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے اپنی لونڈی تے غلامہ نے ویکھیا کہ او میرے بستر تے سوتی جلاد نے بلا کے آنکھیں نو کوڑے مار جلاد نے جدو کوڑے مارے نا نوکرانی دیا کہ کھلیوں نے ویکھیا مینوں مار پہ پیندی ہے اچانک رو دیا ہس پئی نالے مارا کھندی نالے ہس دی ہے ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھندی ہے نالے ہسنی ہے نوکرانی کہن لگی بے بادشاہ میں تیرے تے نہیں ہس دی مینوں تے سوچ کے ہسایا گیا اے بستر بڑا ظالم ہے 2 گھڑیاں سدیاں اینی مار پئی ہے تو تے ساری زندگی سوندا رہے تیرا کی بنے ایڈا ظالم بستر نوکرانی گل کی تھی بادشاہ دے دل تے چوٹ لگی اپنے بستر تے لیٹے تے اج نیند نہ آوے ادھی راتوں رات ڈلی تے آپ نے چھت دے ہوتے کسے دے دوڑن دی آواز آئی خیال آیا کہ دی جرت بادشاہ دے محال دی چھت تے رات نو دوڑے کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت والے وے کے پوچھتے نے کون چھت تو عجیب جی مخلوق نے زمین والے ویکھیا تے انہیں آکھیا بادشاہ سو جا ساڈا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ ابراہیم بن ادم کہنے لگے مت ماری گئی
کدے گولیاں دے گباچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے کدے محلہ دیا چھتاں تے بھی اونٹ چڑھے نے او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گباچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا ایکو رات دو چوٹاں دل تے لگ گئی ساری رات جاگ دیا گزر گئی سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت تے عمرا رؤسا وزراء بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا بابا دربار چایا تے بابا جب ایک کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کوئی چنگا تے نہیں لگا بڑے جلال کہنے لگے بابا میرے باپ دادے نے خربان روپیہ لگا کہ اے محل بنایا ہے تے تینوں اے مسافر خانہ لگ دا ہے بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں نے دس تیرے تو پہلے سے تخت کون بیٹھ دا سی آکھا میرے ابو آکھا تیرے ابو تو پہلے آکھا دادا جی تے دادا جی تو پہلے پردادا جی تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے آکھا ٹر گئے دادا کتھے ٹر گئے باپ کتھے آکھا جیوں بھی ٹر گئے تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹک دا ہی کوئی نہیں کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھا تے اور کی آکھا لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا اپنا شاہی لباس اتاریا تے فقیرہ والی گدڑی پا لئی تے چیخہ مار دے روندے محل چو باہر نکلے تے محل والے ویکھ کے مڑ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو میں چلے جنہیں رکھنا رکھ لوے آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی وقت تو گزریا آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا آپ دا وزیر ایک دن بادشاہ بن گیا آپ دے قریب تو گزریا او دے نال لشکر نے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے تے اپنی گدڑی پہ سیندے نے انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے کتھے شہنشاہیاں کتھے تاج تخت کتھے گدڑی پہ دریا دے کنارے سینا ہے ابراہیم بن ادم نے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی دریا جو سٹی فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج دریاؤ دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی آپ نے اپنی سوئی پکڑی فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی انہیں آگیا سونے جے سچی پوچھے تھے بادشاہی تے آئی چنگی جنہ ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا بس سو ہاتھ رساتے گنڈ سے رہتے ہونا فجی منو کہہ رہے نے سرنگی سنا کے جایا جے پیتی ہو گئے نا میرے انہوں پتا ہے کہ گھنٹہ ڈیڑھ تقریر کرا کے بعد جو فرمائشہ بھی کر لئی دیا نے گرامی قدر حضرات اپنی زندگی نو عارضی سمجھو جدو مسجد اذان ہو جاوے تیرے دل دے دھڑکن تیز ہو جانی چاہیے کہ میرا رب پیا بلانا ہے اے کوئی کال کرے نا یار تے ایک دو واری کال نہ چکی ہے تے تیسری واری اٹھا لئیے تو پتہ کی کہندہ ہے تینوں میں اتنیاں کالاں کی تھی ناراضگی دا اظہار کر دے غصے دا کر دے رب تینوں روز 5 واری کال کر دے تو سن دا ہی تو کدے آکے رب نو پوچھے نہیں کہ میرا ربا میں نو کیوں پہ بلانا ہے اذان ہوئے تے تیرے کل مسجد چاہندہ ویلا نہیں تے سمجھ لے پھر تو اپنی آخرت تباہ پیا کر رہے 5 ویلا نماز پڑھیا کرو والدین دی خدمت کریا کرو روزانہ اپنے گناہوں دی توبہ کر کے سویا کرو تے ارادہ کر کے سویا کرو کہ میں انشاءاللہ اپنی زندگی چاہ ہولے ہولے گناہ گھٹانے شروع کرنے نے تے نیکیاں بدھانیاں شروع کرنی ہیں امام غزالی فرماتے نے 40 سال عمر ہو جائے تے گنتی کر کے ویکھ لے جے تیریاں نیکیاں نالو تیرے گناہ بہتے نے تے دوزخ دی تیاری کر کے رکھ یہ 40 سال دی عمر تک تو نیکی کرنا نہیں سکھیا اس تو بعد بھی نہیں سکھ سکے گا شمار کر کے دیکھ لیا کہ 40 سال دی عمر چ گناہ بہت نے کہ نیکیاں بہت نے تے جو گناہ زیادہ تے دوزخ دی تیاری کر کے رکھ
لو بھائی آخر تے میں تانوں سرنگی والا واقعہ 2-4 منٹ جو سنا دے تساں ایڈے گل دے پکے نکلیو سبحان اللہ تساں بولی ہی نہیں پوری تک تو سب یہ آکھیا جاسی صاحب نے نہیں آکھیا تے ایسا بھی نہیں کہنا بھائی مگر نہ بھی بولو مگر میرا پیغام ضرور لے کے جائے جو میں عرض کیتا ہے انہوں نال لے کے جایا سرنگی والا واقعہ بڑا معروف ہے انہوں روزانہ پاکستان دے ہر خطے چو سنانا پہندا ہے رات بھی میں پاک پتن شریف چرز کیتا داتا صاحب حاضری دیئے تھے تو سمجھے کیا داتا صاحب دے قدمین مبارک وال ایک حجرہ ہے اس حجرے دے اوپر لکھا ہے حجرہ اعتکاف یہ حجرہ ہے کہ جتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نے 21 یہ 40 دن اعتکاف فرمایا داتا صاحب نے اپنی قبر انور چو فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا خطب بنایا کی بنایا بھئی سارے بولو ہون بولو کی بنایا سارے نہیں بولے کی بنایا تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے کی بنایا کتب کنو کہہ دینے آج جڑی ماں چکی دی مثال دے رہا تھا نا کہ چکی دے ویچے ایک کلی ہوندی ہے جدے نا دانا لگ جاوے تے وہ پسدا نہیں انہوں کتب کیا جاندہ ہے اور لکڑی دی کلی نو کتب کیا جاندہ ہے کتب دے ارد گرد ساری چکی چل دی ہے اولیاء اللہ جو کتب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ مرید نے آ کے عرض کی تھی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلدا ہے فرما دلی دا کتب بڑا ڈھیلا ہے حضورو کیڑا ہے فرما دلی گیٹ تے خربوزے پہ ویچ رہی اور مرید جا کے کہنے لگا بابا جی خربوزے چکتے کراؤ بابا جی نے ایک چک کرایا کہنے لگا ہور کراؤ دوسرا چک کرایا تیسرا ساری دکان ہی بندہ چک کر گیا بابا جی بولے ہی نہیں اور مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو عرض کر دے حضور بندہ واقعی ڈھیلا ہی ہے چند دل دے بعد ہوئی مرید آیا تے کہنے لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرما دلی دا کتب تبدیل ہو گیا بڑا سخت کتب آیا ہے حضور کتب کون ہے فرما دلی گیٹ تے شربت پہ ویچ دائی او دلی دا کتب ہے او مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ آپ نے تھوڑا جا چک کرایا پی کے کہنے لگا ہور چک کراؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے ویچن والے سمجھے نہیں الگرز ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندے ہر علاقے دا کتب دی ڈیوٹی ہوندی اس علاقے دا نظام چلانا داتا پیا نے فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا کتب بنایا بابے اجمیری نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی سی انہیں ایک جادوگر بھیجیا کہ جا کے ذرا بابے دا مقابلہ تے کر وہ جادوگر نے آ کے مٹھی انج فضا چ بند کیتی تے کہنے لگا بابا جی ولیے تے دس میری مٹھی چ کی ہے آپ نے اکھ بند کیتی مراقبہ کر کے فرماوا لگے گنگا جمنا دریاواں چو ریت لے کے آئے انہیں مٹھی کھولی تے وچ ریت فرمایا تو کافر ہے نا تیرے مقدراں چی ریت انج بابے نے مٹھی بند کیتی فرمایا ہن تو جادوگر ہے تے دس میری مٹھی چ کی ہے جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی پر کہنے لگا بابا جی پتہ نہیں لگیا کہ تو کی لے کے آئے ہو آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چو لے کے آیا اتھے تو جا ہی نہیں سہ سکدا ہن خواجہ صاحب لوگاں نوں تبلیغ واسطے بلاندے نے کہ میں انہاں نوں کلمہ پڑھاواں تے مسلمان کراں تے ہندو بابے دے قریب ہی نہیں آندے آپ نے خیال آیا کہ میں کتب بن کے آیا میں تے کلمہ پڑھانا میں تے تبلیغ کرنی تھی تے کافر میری گل نہیں سن دے محسن بیٹھ جا بھائی محسن بیٹھ جا بس کر میرا پتر بہت ٹھنڈا کر لے تو انہوں خواجہ معین الدین چشتی اجمیری نو خیال آیا کہ روزانہ مندر اچھ جاندے نے دیکھا مندر اچھ کر دے کی دے نوجوانوں کمال پور والے بابے نے جا کے فجر دی نماز پڑھ کے نہ تے جا کے مندر دے بار سیڑھیاں تے بیٹھ کے اندر بیکھیا اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے اپنی پوجا کر رہے بابا جی نے خیال آیا کہ انہاں ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اے ساز سننا من کے میں اپنا پیغام سنا دے گا راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی کی بنا لیا سرنگی منو نہیں پتا سرنگی کنو کہندے نے انج بابے نے بنا لی میں لغت دیاں کتابہ اٹھا کے بیٹھا کہ میں ویکھا سرنگی کنو کہندے نے فرہنگ آصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتابوں دے میں پڑھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی نا
انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سر گول بنایا اور انگ وجود جسم لمبا بنایا. انسان دے سر دے اندر اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے. جدو یہ تار چھڑ دیں پھر سر نکل دیں. انہیں سوچیا میں بھی ایویں دا ساز بنانا ہے. انہیں اوپر سر دی طرح گول تے وجود دی طرح انگ دی طرح لمبا یا ایک لکڑی دا ساز بنایا. او دے وچ لوہے دی تاراں پروئیاں. انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن پھر سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی. انگ دا معنی وجود. سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا. اور بعض لوگوں کو میں سنیا کہ سرنگی جو 100 طرح دے سر نکل دینے اس واسطے انہوں 100 رنگی کہہ دینے. تو سر انگی 100 رنگی سارنگی سرنگی جو بھی نام ہے بابا جی سرنگی بنا لے. وہ جڑا رستہ مندر وال جاندہ سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لے. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے کلی دے بار بیٹھ کے اکھیاں بانتے ہون بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شامل بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. ہن کل آیا جے. رات گزری جی میں گزری. اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے پھر بار بیٹھ گئے. اکھیاں بانتے بابا جی سرنگی بجا رہے. ایسی سر تے تان نہ بابا سرنگی بجاوے. جیڑا گزرے ہن کیویں گزرے. جیڑا گزرے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شامل بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. کل آیا جے. اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لا کے جدو باہر نکلے تے ہندو پہلے بار آ کے بیٹھے نے. لو بھائی ہن تے ہندو صبح صبح آندے نے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے. کوئی ہندو مندر والے جاوے ہی نہ. مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی. سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا. او بھی ویل آیا کہ ہن ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں. ایک دن دوپہر ہوگی تے ہندو باہر بیٹھے تھے. جب بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں بجانی. فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے. خواجہ صاحب نے فرمایا جو میں کہاں گا او کرنا پوے گا. ہندو تڑپ کے یک دفعہ بولے کہنے لگے بابا جو آکھے گا کرانگے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے. فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرانگے. قریبی انا ساگر دریا سی. بابا جی ہندوانو دریا تے لے گئے تے کنارے بیٹھ کے فرمایا جی میں کراں اویں کرے آجے. بابا جی میں آکھے گا اویں کرانگے سرنگی سنا. بس پھر کمار پور والے بابا جی دریا دے کنارے بیٹھ کے وضو کر رہے تھے. ہندو بھی وضو کری جا رہے. وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوان دی کتاراں تے صفاں بنوا لئیاں. صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں جو میں کراں او کرے آجے. بابا جو آکھیں گا کرانگے سرنگی سنا. بس پھر نوجوانوں بابے نے مصلی بچھا لیا. مصلی تے کھلو کے پھر بابے دی ایک صدا آئی. آپ نے فرمایا اللہ
دعا نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلے گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھت والے آؤ ایتھے تک لیا نہ میرا کم سی اگاں تو جانے تے اے جانے تے اے جانا ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ او پچھلی صاحب کے کوئی ہندو اٹھ کے کھلو گیا کہہ لگا بابا اے سجدے چتے بڑا لطف آؤں دے کدے ایتھے ہی سرنگی وجاوے تے لطف آ جاوے بابا جی نے سوچے انہ دے تے دل دی دنیا بدل گئی انہ نو تے سجدے چ بھی لطف آمن لگ پہ آئے اٹھ کے پھر بابا جی نے سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے ایک ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بول بوڑ جڑے بولا تے تان بجا رہے آئے آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ بے مرشدہ چپ روے مرشدہ والا پڑھے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بابے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے یاد رکھیے گا ساڑھے بابے نہ سرنگیاں بجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ انہاں اپنے سلاسل جاری کیتا تے حکمت عملی نہ بابے نے سرنگی بجا کے ہندو بس قریب کیتے پھر انہوں نے کلمہ پڑھا کے بابے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا دیتے جاؤ جا کے چورا شریف تے داتا علی جویری تے جا کے بابا فرید تے علی پور سیدہ ویکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے جے تسی چاہندے ہو تہاڈیاں قبراں تے قرآن پڑھیا جاوے تے اپنی اولاداں نو قرآن پڑھا کے جایا جائے تو ہاں کہ تہاڈیاں نسل تہاڈیاں قبراں تے بیٹھ کے قرآن پڑھیا کرن اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین